بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، نرتوپا ویلفیئر سوسائٹی نے زیر اہتمام سلائی سینٹر نے ترے بیچ مکمل ہو گئے۔ اس نے وچ ہر بیچ نے وچ تقریباً 40 بچیاں سکھنیاں تے انہاں مکمل جس ٹائم 3 مہینے پورے ہوئے نے تے انہاں سند دتی وینی ہے۔ تے الحمدللہ اج سند اسناد تقسیم کرنے دا پروگرام آیا، جس نے وچ جس بچی نا والد یا بھرا یا کوئی بھی ذمہ دار کرن آیا، انہاں آ کے سنداں کیتیاں۔ جنہاں نا کوئی موجود نہیں ہے تو انہاں سلائی سینٹر نے وچ انشاءاللہ مل ویسن۔ ساڈیاں دوستانیاں جیہڑیاں پڑھانیاں بہوں قابل ہن تے تقریباً 4 گھنٹے نے کلاس ہونی ہے۔ اس نے وچ صبح 8:30 بجے توں 12:30 بجے تک کلاس ہونی ہے۔ اس نے وچ 40 بچیاں سکھنیاں تے تقریباً ساڈے کول 16 مشیناں، جس نے وچ دو استانیاں، کوئی بچیاں مشیناں تے سکھنیاں تے کوئی بچیاں کٹائی نا تے ناپ نا سکھانے۔ الحمدللہ تقریباً ساڈا پورا سال مکمل ہونے تے وی، اپریل نے وچ اساں شروع کیتے سلائی سینٹر، 3-3 مہینے نی کلاس آئیاں۔ تے انشاءاللہ اگے ویڈیو وچ تسی ویکھ گھنسو کہ بچیاں نا جیہڑا امتحان کیتا گئے، اس نے وچ انہاں جیہڑے کپڑے بنائے ہن، انہاں جیہڑے بچیاں نے سوٹ بنائے ہن، او وی انشاءاللہ اسی تصویراں نے طور تے شیئر کرساں۔ تے ایہہ اسناد ہن، ایہہ اج ساڈے کول پروگرام آیا، جس نے وچ ساڈے ممبران آئے ہن تے انہاں نے حوالے کیتے نے سنداں۔ ایہہ سند انشاءاللہ ہر جیاں سرکاری طور تے بھی اپروو ہوئے ڈپٹی ڈائریکٹر صاحب توں، انشاءاللہ انہاں نے بھی سگنیچر اس تے ہوئے پئے۔ اللہ پاک ساریاں نا قبول کرے۔ جیہڑے جیہڑے نرتوپا ویلفیئر سوسائٹی نال تعاون کرنے، انہاں نا بھی اللہ پاک قبول کرے۔ تے انشاءاللہ اسی اپنے جتنے بھی مخیر حضرات ہن، انہاں دانی اپیل کرنے ہاں کہ سلائی سینٹر نے وچ مشیناں نی اشد ضرورت ہے، اور جیہڑیاں مستحق بچیاں ہن، انہاں بھی اپیل کیتی پئی ہے، درخواستاں دتیاں نے کہ اساں سلائی مشیناں چاہیدیاں۔ تے ایہہ اک روزگار نا ذریعہ ہے۔ اپنے گھرے نے وچ رہ کے اپنے بچیاں نے، اپنے خاندان نے تے اپنے ارد گرد نے جیہڑے ہوسن، انہاں نے کپڑے بناسن تے انہاں نا روزگار چلسی۔ تے جزاک اللہ خیر، اسی سارے ڈونراں نا شکریہ ادا کرنے ہاں، خاص کر کے ساڈے ڈونر حاجی فضل رحمان کاکا جی ہوری، انہاں اپنا گھر بھی دتا پئے تے 16 مشیناں بھی انہاں ہی دتیاں۔ اللہ پاک انہاں نا صدقہ جاریہ قبول کرے۔ انشاءاللہ جتنا تک ایہہ بچیاں سکھسن، اگے تے ہوراں سکھاسن، اپنے گھراں نا نظام چلاسن، انہاں انشاءاللہ اس نا اجر ملسی۔ تے مزید بھی اس نے وچ ہور کوئی سنگی ساتھی بھرا کوئی تعاون کرنا چاہنے تے انشاءاللہ لازمی نرتوپا ویلفیئر سوسائٹی نال رابطہ کرن۔ انشاءاللہ اسی ہر قسم نی خدمت واسطے تیار ہاں۔ الحمدللہ جس طرح بچیاں نا سلسلہ شروع ہوئے اس سکھلائی نا، اسی طرح انشاءاللہ اسی نوجواناں واسطے کوشش کرنے پئے ہاں۔ اساں ڈونراں نال ساڈے رابطے نے تے انشاءاللہ جیہڑے سکول توں فارغ ہونے، میٹرک توں یا اٹھویں نویں توں، انہاں واسطے انشاءاللہ کمپیوٹر نا کورس کرساں۔ اس توں علاوہ اسی کوئی سکھلائی نا کم شروع کرنے ہاں۔ جیہڑے ساڈے نوجوان باہر وینے تے لیبر نا کم کرنے، انشاءاللہ اسی ارادہ رکھنے ہاں کہ انہاں واسطے کوئی ایہہ جیہا انہاں کم سکھاواں کہ کل ونج کے تے انہیں کدھر باہر کم کرنے تے انہیں اپنے اچھی تنخواہاں تے اچھے جیاں چ انہیں کرن۔ تے انشاءاللہ ایہہ تسی ویکھ سکنے ہو کہ ہر بچی نا جیہڑے 3 مہینے پورے ہونے تے انہاں توں ٹیسٹ گھدا ویندے۔ ٹیسٹ نے وچ پاس ہونیاں تے اس توں بعد سرٹیفکیٹ دینے آں۔ تے اللہ پاک بس انہاں ساڈیاں جیہڑیاں استانیاں ہن، انہاں وی ہمت دیوی، بہوں وڈی محنت کرنے۔ تے انشاءاللہ تقریباً 30 سال نے تجربے استانی نا تے لاہور نے ہن، انہاں انشاءاللہ سکھانیاں۔ اسی انہاں سارے نے حوصلہ افزائی واسطے انشاءاللہ کوشش تے لگے ہاں۔ اللہ پاک خوش رکھے نے تے ایہہ صدقہ جاریہ جیہڑے جیہڑے اس نے وچ حصہ پانے، انہاں نوں قبول کرے انشاءاللہ۔ بڑی مہربانی۔ باقی جتنے بھی ویلفیئر نے کم ہن، اس نے وچ بھی الحمدللہ ساڈے گرائیں بہوں تعاون کرنے تے جیہڑے نہیں کر سکنے، انہیں دعا کرنے تے انشاءاللہ انہاں نے بھی پورا پورا حصہ ہے۔ جزاک اللہ خیر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔